السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید ہے کہ سارے خیر خیریت نال ہون گے، صحت بھی بالکل ٹھیک فٹ فاٹ ہون گے۔ میری بہنیں، بھائی، بچے، بانیاں سب الحمدللہ خیریت سے ہون گے۔ تے اج دا ولاگ اپنا کی ہے جی؟ اج دا ولاگ یار، کافی دناں توں بڑے تنگ ہو رہے سی ساڈے ہمسائے وی تے اسی وی۔ جس طرح کہ ٹینکی 2 کو مہینے پہلے نویں رکھائی سی، اوہ ٹینکی جیہڑی نا لیک ہوئی جا رہی، لیکیج کری جا رہی۔ اوہ ہمسایاں دی وی چھت تے پانی جاندا تے ساڈے اپروں بابا جی چھتوں اپنا نا پینٹ خراب ہون لگ گیا سی۔ تے فیر اپنے کول تے کم شم ہونا نہیں، سدھی جیہی گل آ۔ تے فیر میں جیہڑا نا چودھری احسن صاحب نوں بلایا۔ چودھری پکھا لائی بیٹھا، پکھے دی آواز چ سمجھ کی آنی، میری تے آواز ہی نہیں جانی۔ پکھا بند کر، گرمی چ رہنا سکھ، پسینہ لیا کر باڈی نوں یار، پھل نیچرل باڈی فریش کر۔ توں آودا بیٹھا آودا۔ میں اینوں سدیا منڈے نوں کم کرن واسطے تے منڈا آودا ویکھ مستی چ نیند چ ستا پیا۔ لے سیب کھا کھا تینوں غنودگی چڑھنی ہے۔ پورا کھان پین توں رجحان گھٹا۔ سیب نال کیہڑی غنودگی چڑھدی ہے؟ سیب نال غنودگی چڑھدی ہے؟ تینوں میں ہن کیلے کھوا دینا۔ چلو ہور دس۔ نہیں کیلے۔ آ وے، آ وے، غنودگی تینوں چڑھی، انگڑائیاں لئی جانا ماما، توں انگڑائیاں انج لیندا جیویں پتہ نہیں تیرے چھ بال پچھے رون ڈئے ہے۔ توں ینگ بندہ، ینگ مین تیرا چاہیدا، ہر ٹائم تینوں فریش رویں ہے۔ آ وے، سستی تینوں چڑھی پئی ماما۔ پہلے میں کہنا توں پہلے نہا لا۔ یار گھنٹہ توں مینوں ایتھے بہائی رکھیا تے سستی چڑھنی ہے۔ تے میں کہیا منڈا گرمی چ ہویا، ریسٹ کرے، ٹھنڈا کوئی پانی پونی پیوے۔ سونا ہی سی۔ ہیں؟ تے سونا سی تے چل بس آ گیا، ہن چلیے۔ وٹ تے آئیے۔ آئے ہائے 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 ہائے۔ چابی پھڑ لا۔ تے لے بابا جی، اک تہانوں ہور خوشخبری دے دیواں۔ باہروں شکر آیا، صبح نا گڑگڑ گڑگڑ ہون ڈئی سی تے اوہ گند گُند جیہڑا وی اپنا دیوار دے نال تے وڈا وڈا۔ راتی چودھری میں ایتھوں ڈر گیا، میں اوتھے واک کردا، مینوں آن اک واری وچ گڑگڑ ہوئی، میں کہیا لے جی پے گیا سپ۔ تے اوہ سپ پیندا پیندا میں ڈریا۔ بابا جی دھپ ہیگی اجے وی۔ ویکھو اگلا کبوتر پھڑن لگا منڈا۔ ایہہ ویکھ کنی گرمی تے اوہنوں نہیں لگدی۔ عاشقاں نوں کہندے نا کاہدی گرمی۔ چودھری ہِلاں ہی ہِلاں ہوئیاں پئیاں اُتے تے۔ بڑیاں ہِلاں ہوئیاں پئیاں بابا جی، گرمی ہے۔ ویکھو پارک شارک وی این ٹوٹلی سناٹا ہے پیا، کوئی بندہ بشر نہیں ہے گلی دے وچ۔ حالانکہ 5 وجن والے نیں، 4:30 وجے the time ہویا پیا تے لیکن بابا جی گرمی فل ہے۔ ماما ساہ لے لا، اجے توں ہنے اُتے چڑھ کے بہہ گیا، پہلے ڈنگورا تے کس لیا ای۔ چلیے۔ چلیے۔ مینوں لگدا توں میرے نال کہنا، باہر ٹھنڈا ہوا، اینی زیادہ گرم نہیں ہے، مطلب ٹھیک ہے موسم۔ میں موٹر سائیکل کڈھ لواں دوسری وی تے آپاں چلدے آں۔ موٹر سائیکل کڈھ لئیے جی۔ چلو جی، ہائے ہائے ہائے، ہواواں تیز ہو گئیاں نیں۔ ہاں جی، تو پھر کیا کر رہے ہو؟ ابھی تک چینل کو سبسکرائب نہیں کیا؟ جلدی سے بیل آئیکن کو پریس کر کے چینل کو کر لیں سبسکرائب، تاکہ آپ کو آنے والے ہر ولاگ کا نوٹیفکیشن ملتا رہے اور آپ کوئی بھی ولاگ مس نہ کر پائیں، ٹھیک ہے؟ اس سے پہلے کہ میں باقی تھوڑے سے کام شام کروں، آپ جلدی سے بیل آئیکن کو پریس کریں، چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک، شیئر، کمنٹ کر کے اپنی چاچی، تائی، پھپھی، نانی، دادی، بہن، بھائی سب کو بھیج دیں، سب کو بھیج دیں، سارے پنڈ نوں، میں کہنا ضلع تک شیئر کر دیو۔ اوکے کر دیو۔ لو جی، ٹینکی لینی ہے تے ہن تھوڑا جیہا نا ٹینکی واسطے کیش کُش نکلوا لئیے۔ کیش میرا ڈیلی مک جاندا یار، میں ڈیلی کڈھانا، ڈیلی کڈھانا اک تے۔ او کھل جو، کھل جو، ادر، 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 آن، کرنٹ۔ جاری رکھیں۔ کیا آپ کو ٹرانزیکشن کی رسید چاہیے؟ نہیں، مجھے ٹرانزیکشن کی رسید نہیں چاہیے۔ Your limit exceed. 20 کڈھ دتا ہے، ایڈی بے غیرت ہے، 30 نہیں کڈھیا۔ پیسے لینے نیں، دوسرے ادھر ATM ہے نا، 30-30 روپے کڈھنے نیں بس۔ ہور کڈھا لئیے جی۔ ہیں؟ سیوریج دا ایتھوں نہیں پاؤنا؟ بہت ڈونگھا پے گیا تھلے تے۔ آئے ہائے، کوئی چکیندے چکوندے تے نہیں میرے بھار نال؟ میں تے اگے مریض بندہ۔ آئے ہائے ہائے۔ ایہہ جی کم کھلا پیا سارے شہر دے۔ تڑا تڑ۔ ایہی ہے سر جی 600 والی؟ ٹھیک ہو گیا۔ لو جی، ٹینکی آ گئی ہے، کاریگر وی آ گیا، ہن کرانے آں چینج۔ بھائی آ جاؤ۔ لو جی، پرانی ٹینکی ہن ہون لگی ہے ویہلی۔ ایہہ آ چودھری، نہا لا چھیتی چھیتی۔ ایسا نہ، میں کہیا نہا لا، نہا لا، گرمی نہ ہووے، کہیں پگھلیا پیا۔ ایہہ ہو گئی ہے ویہلی جی۔ ایہہ چ گند پے وی گیا اینی چھیتی۔ بڑا گندا پانی نکلیا یار وچوں۔ لو جی، ایہہ ہو گئی ہے ویہلی تے ہن ایہہ لاہواں گے تے ایہہ رکھاں گے۔ خرچیاں دا پتہ ہی کوئی نہیں لگدا۔ آہ اودوں لیاندی بھائی، ہن مینوں کہیا کہ سب توں چنگی ٹینکی ہے تے ہن خراب ہو گئی۔ ہن میں جدوں واپس کرن آ گیا، باس کہندا سب توں گندی لے گیا سی توں، چنگی ہن آہ لے جا۔ ہن ویکھو ہن آہ چنگی نکلدی آ کہ کوئی نہیں۔ بھائی کہہ رہیا باس تھلوں جیہڑا نا جھاڑو لے کے آؤ، ہن میں جھاڑو لین آیا تھلے۔ پوڑیاں ڈاکٹر نے منع کیتا سی تے پوڑیاں صبح دا میں چڑھی جا رہیا بار بار۔ جیہڑا نا، ایہہ دیکھو، میں تہانوں دکھانا، ٹینکی لیک ہو کے نا، دیکھو، ایہہ پانی سم رہیا، ایہہ اپروں چھت توں نا، اوہ دیکھو، ٹائلاں ساریاں جیہڑیاں نا، پانی اتوں ڈل ڈل کے نا سمیا ایہہ ایتھے، تے دیوار نوں وی نمی پہنچی، ادھر وی، ادھر وی۔ ایہہ میرے بیک تے تہانوں دکھ رہیا، نمی پہنچی ہوئی۔ ایس وجہ توں کہ اتوں ٹینکی لیک سی، اوہ پانی سمدا سی، ادھروں دیوار تے پہنچیا۔ تے ایہہ چیک کرو، کتھوں تک دیوار تے نمی آئی سم سم کے۔ آہ لو باس، ایہہ پھڑیا جی۔ آئے ہائے۔ اوہ سامنے۔ ہن ایہدے اگے اوہ جیہڑا دھرلا جیہا لگیا، ایہدے فٹ ہو جاندا ایتھے کو۔ تے اوہدے اوہ جیہڑا کوئی نئیں فٹ ہون ڈیا، چوڑی دا فرق آ گیا۔ مطلب رولے ای بنی جاندے نیں، رولے پتہ نئیں کی زندگی چ رولے بنے پئے نیں۔ چودھری، تیرا کچھا پیا ہویا۔ چودھری۔ ایہہ وی چودھری احسن دا کچھا پیا ہویا۔ اے گوانڈھیاں وچاریاں دا ہونا۔ ادھر اڈ کے آ گیا، پتہ نئیں کدوں دا پیا ہویا۔ لو جی، ٹینکی آلموسٹ ہو گئی فٹ۔ بس ایہہ جیہڑا نا بھائی سیٹ آٹو والا بٹن جیہا پان ڈئے نیں تاکہ جیہڑا نا آٹو بند شند ہو جاوے۔ تے ہن ایہڑی چاڑھدے آں تھلے، تھلے تھوڑا جیہا کم اے، ٹوٹیاں شوٹیاں کچھ اوہ کرانیاں نیں سیٹ۔ تے سورج بابا جی دیکھو، چیک کرو، ماشاءاللہ کنا نظارہ۔ دھپ اینی تیز نئیں اے، مدھم مدھم جیہی اے تے لیکن موسم ٹھیک ہون لگ گیا ہن، بارشاں پئیاں ہون توں بعد کافی حد تک بہتر ہو گیا۔ ایہہ جی اتوں لے لو ٹاؤن the نظارہ، مٹھا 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 بالکل۔ ایہہ سلو مو چ موٹر چلانا، 1 منٹ، 1 منٹ، 1 منٹ۔ آ موٹر سوئچ لا کے چلایا جے۔ موٹر چالو کرنا سوئچ لا کے۔ چھیتی، چھیتی، چھیتی۔ ہتھ پرے کر لیا باس۔ ہاں جی۔ کر دیو، کر دیو چالو، منٹ مارو۔ اینی دیر لا تی اے۔ چھیتی کر دیو، چھیتی کر دیو۔ ون، ٹو، تھری، گو۔ ہاں باس، آیا پانی؟ لئی موٹر کی اے تے ٹریکٹر ای چالو ہوندا اک واری۔ آیا کوئی پانی پونی باس کہ نئیں؟ لگ گیا۔ ٹینکی والا تے کم ہو گیا۔ ہن جیہڑا نا اک سنک دی ٹوٹی جیہی سی ماڑی جیہی، ایہہ بھائی کرن لگا، ایہدا اوہ سپنر جیہا خراب ہویا ہویا سی، ایہہ کرا لئیے تے بس ایہہ دو ای کم سیگے۔ لو جی، ٹینکی شینکی تے لگ گئی اے، لیکن ٹینکی اجے تک چیک نئیں ہوئی، کیونکہ جس ٹائم چیک کر رہے سی، پمپ چ آ رہیا سی، ٹینکی فل نئیں سی ہوئی۔ فل ہوئی تے اوہدا چیک ہونا سی، جیہڑا آٹو آن آف والا ہوندا نا سسٹم، اوہ چیک ہونا سی۔ اوہدے توں پہلے جیہڑا نا لائٹ چلی گئی تے ہن منڈیاں نے فیر جانا سی۔ اوہ کہندے، "بھائی، اسیں تے لیٹ ہون ڈئے آں، انشاءاللہ چل جائے گی۔" میں کہیا، "چلو ہن اللہ دے حوالے، تسی جاؤ اپنے گھر۔" آہ جیہڑا شور ہو رہیا باہر، بچے بوہے دے اگے کرکٹ کھیڈن ڈئے نیں چھوٹے چھوٹے ہمسایاں دے، گوانڈھی گوانڈھی سارے رل کے، تے اس وقت باہر شور وی آ رہیا۔ چودھری، چلا چلیے فیر۔ آ جا، آ پکھا پکھا بند کر دئیے ایتھے۔ ہن موٹر سائیکل لے لئیے اوتھوں، چھوٹا جیہا کم، اپنا سامان سارا چک لیا۔ ہاں، اوہ اوتھوں موٹر سائیکل شہر کھلوتی، اوہ لینی اے، نال فیر چودھری نوں الوداع کریے۔ لو جی، ایہہ موٹر سائیکل دے شاک پائے سی تے چودھری نوں میں کہیا ٹرائل لے کے۔ او بھائی، ہولی ہولی ہو جی، وچ نہ مار دئیں، وچ نہ مار۔ ہاں، کم یس، پچھے جمپ لا ماڑا جیہا، ٹینکی چک کے رکھ۔ ٹینکی چک کے رکھنی اے، توں آپدی ٹینکی نئیں رکھنی، دوجی ٹینکی تینوں آکھیا، توں آپدی ٹینکی رکھی جانا۔ لو جی، ایہہ شاک شوک ایہدے پوا لئے نیں، سیٹ میٹ ہو گئی اے۔ لو جی، ایہہ سبزی وغیرہ لے لئی۔ بھائی، شاپر ایہدا ڈبل کر دینا، شاپر نہ پھٹ جائے۔ شاپر وی نئیں، اک ہور لا دینا، شاپر پھٹ نہ جائے۔ سویر دا جاگن دا فائدہ ہو جاندا اے کہ صبح صبح دا جاگ گیا سی، سارا دن اج کم کردے لنگھ گیا۔ تے ہن اجے لما پیا ای سی میں، تے میں اک ویڈیو جیہی دیکھدا پیا، تے ویڈیو دیکھدا دیکھدا میں کو ہو گیا۔ بےبے واجاں مار مار کے، "وے اٹھ پے روٹی کھا لا، اٹھ پے روٹی کھا لا، بریڈ لے آ صبح واسطے، لے آ، لے آ۔" تے ہن مطلب میں فل نشے چ آں، جے مینوں کھچ کے دبکا نہ وجدا تے میں گیا سی، میں نئیں سی اٹھنا اٹھنا تے نہ میں سونا تے نہ میں روٹی کھانی سی۔ اوہ سونا کہن ڈیا، میں نشے میں ہوں۔ میں بریڈ لے آواں، میں نشے میں ہوں بس۔ میں بلب وی گھٹا داں۔ نہ میں اٹھنا سی تے نہ میں روٹی کھانی سی، ہور کی کہنا سی؟ دبکا نہ وجدا تے۔ دبکا نہ وجدا تے، ہاں۔ ہن میں پہلے بریڈ لے آواں۔ ہاں جی، اپن ہو گیا جی نہا دھو کے فریش، ٹھیک اے۔ کچھا کچھا اپنا اپنا فیر ریڈی کر کے کچھا پا لیا بابا جی۔ کمرہ ٹھنڈا کرن لئی اے سی وی چلا لیا۔ تے ہن گوبھی بےبے نوں سارا شہر کھپ کھپ کے کھپ، بےبے نے کہیا اج گوبھی پتر لے کے آنی۔ صاف گوبھی نہ لبھے، جیہدے کول جاواں کہن چودھری صاحب تہاڈے دین والی نئیں اے، ٹھیک اے۔ تسی کل نوں الاہمہ دے دینا آ کے۔ تہاڈے دین والی اے، تسی کل نوں الاہمہ دے دینا۔ اک بھائی جیہڑا نا، اوہنے مینوں نئیں کہیا کہ توں کل نوں الاہمہ دینا، ٹھیک اے۔ میں کہیا چل چاچا توں تول دے جے توں نئیں کہیا۔ سارے واقف جانن والے پنج ست بندے نیں، ساریاں کولوں لئی دی واری واری۔ میں ایہہ کی کردا، مہینہ اک کول لینا، مہینہ اک، مہینہ اک، مہینہ اک، تاکہ دوسرا بندہ ناراض نہ ہووے، ٹھیک اے۔ ساریاں نوں برابر رکھ کے آپاں چلی دا۔ تے ہن بابا جی نیند نا بس بس وی، میرا تے روٹی کھان دا موڈ نہیں سی، میں زبردستی نہاتا، میں کہیا تاکہ تھوڑی جیہی نیند لتھے، میں روٹی کھا لاں تاکہ میں ولاگ اینڈ کر سکاں، کیونکہ میں راتی صبح ستا واں فجر توں بعد، تے میں اٹھ گیا سی کوئی 9 کو وجے۔ میں بس کوئی 4 کو گھنٹے، 3.5 گھنٹے ستا ہوواں گا، تے میری نیند نہیں سی پوری۔ اک سارا دن اج چل سو چل رہی، اک تکلیف دے نال، اس توں بعد چل سو چل صبح دی، تے بس ہوئی پئی سی۔ ہن ایتھے کردے آں اج دا ولاگ اینڈ۔ امید اے تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ ویڈیو اچھی لگی، ویڈیو لائک، شیئر، کمنٹ تے چینل نوں کرنا سبسکرائب، ٹھیک اے۔ تے انشاءاللہ ملدے آں صبح اک نویں ولاگ دے نال۔ مینوں دیو اجازت، اللہ حافظ، بائے بائے۔ ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے، لائک کرنا اے تے کمنٹ کرنا اے تے سبسکرائب کر کے بیل آئیکن پریس کرنا نہیں بھلنا، چیتے نال، چیتے نال، تاکہ تہانوں ہر آنے نویں ولاگ دا نوٹیفکیشن ملدا رہے۔ جلدی توں جلدی آپاں جیہڑا نا اپنا 10K reach کرنے نیں۔ اپنے 5000 نہیں ہو رہے، آپاں 10K تے کتھوں جانا یار؟ منی فیملی، میں تاں سمجھوں باہر آ پیا کم۔ جلدی جلدی کرو، ٹھیک اے۔